سونا جلے اساں اتباع کرے سوں اس دا رزلٹ کیا نکل سی؟ اللہ دا قرآن دا سیندا پہ یحببکم اللہ، اللہ رب العزت تھوڑے نال پیار کرے سی۔ من اطاعنی فقد اطاع اللہ ومن عصانی فقد عصى اللہ۔ حدیث پاک ہے جائیں اللہ دے حبیب دی اطاعت کی تھی اس نے اللہ رب العزت دی اطاعت کی تھی، جائیں اللہ رب العزت دے حبیب دی نافرمانی کی تھی اس نے اللہ دی نافرمانی کی تھی۔ مالک کائنات دے قرآن اچ بے مقام تے آئے من یطع الرسول فقد اطاع اللہ، جائیں اللہ دے رسول دی اطاعت کی تھی ہے اس نے اللہ رب العزت دی اطاعت کی تھی ہے۔ ایک بے مقام تے بھی مالک نے فرمائے من یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما، اگر چاہندے وے تھاکو وڈی کامیابی ملے تساں اللہ تے اللہ دے رسول دی اتباع کرو، اللہ دے رسول نال محبت کرو۔ دوستو محبت کیویں ہوندی ہے؟ میں اپنے انداز نال کچھ گالیں سوچ کے علماء نے باہر گاواں چ حاضریاں دے کے کتاباں پڑھ کے رزلٹ کڈھے۔ یا تا محبت تبھی ہوندی ہے، طبیعت چاندی ہے جی میں پیو دی محبت اولاد نال، ماں دی محبت اپنی اولاد نال، اس کو تبھی محبت دا نام دیتا ہے علماء نے۔ یا محبت ہوندی ہے عقل دے نال، کسے دا عقل زیادہ ہوئے تو محبت ہوندی ہے۔ یا محبت ہوندی ہے علم دے نال، کسے دا علم زیادہ ہوئے تو محبت ہوندی ہے۔ یا محبت ہوندی ہے احسان دے نال، کسے دے احسان زیادہ ہوئے تا محبت ہوندی ہے۔ یا محبت ہوندی ہے جمال دے نال، خوبصورتی دے نال محبت۔ آؤ ذرا نتیجہ کر دے ہیں تبھی محبت جی میں پیو کو اپنی اولاد دے نال ہے، اللہ دی قسم اس محبت حقوی آمنہ دے لال کو ہے۔ میرے مصطفیٰ نے فرمایا کہ آنا مثل الوالد لکم، میں تھوڑے والد دی طرح ہاں۔ جی میں پتر اپنے پیو دے نال پیار کریں دے، سرکار نے فرمایا میں تھوڑا روحانی باپ ہاں۔ پتہ لگا اس محبت حقوی آمنہ دے لال کو ہے۔ اگر کوئی علم دے نال پیار کریں دے، اللہ دا قرآن دا سیندے وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا، سونا تساں جیشے ناوے جان دے اللہ نے تھا کو شے عطا فرما چھو۔ پتہ لگا اللہ دی ذات تو بعد اگر علم زیادہ جائیں دے کل ہے تو مصطفیٰ دی ذات پاک ہے۔ بعد از خدا بزرگ توئی قصہ مختصر، اچھا احسان چنگائیاں بندہ محبت کریں دے چنگائیاں دیکھ کے، یارہ اس تو وڈا کیا احسان اور چنگائی ہو سی؟ پیو دی قدر کوئی نہیں، ماں دی قدر کوئی نہیں، بیٹی دی قدر کوئی نہیں، بیوی دی قدر کوئی نہیں، چاچا تے ماما دی قدر کوئی نہیں، پڑوسیاں دی قدر کوئی نہیں۔ میرے مصطفیٰ آئین آقا نے فرمایا پیو دی پیشانی چمسو اللہ جنت دے سی، ماں دے قدم چمیسو مولا جنت دے سی۔ بیٹی گھاری چ جم پوے ہاں نا، لوگ آدھیان کہ میرے گھر دے اندر نحوست آ گئی ہے، میرے لجپال نے فرمایا بیٹی نحوست نہیں، یہ تا اللہ دی رحمت ہے۔ احسان اس تو ود کے کیا ہو سکتا ہے؟ اور میرے آقا نے فرمایا کہ تساں دوزخ دے کنارے تے اپنے آپ کو گھن کے گئے کھڑے ہوئے، میں تھانیاں گردنا چو پکڑ کے جنت والے پاس گھن کے۔ اے اوکھا وقت ہوندا ہے یارو، نزات و اوکھا وقت کو بیا ہو سکتا ہے؟ بندے دی روح اٹکی ہوئی ہوندی ہے، روح اٹکی ہوئے مصطفیٰ دی غلامی دا صدقہ مولا کرم فرماوے چا، اللہ رب العزت مصطفیٰ دی غلامی دا صدقہ روح سوکھے طریقے نال نکل پوے، کیا احسان نہیں؟ اچھا جمال دے نال محبت کوئی کریندہ بھی ہے، مصطفیٰ تو ود کے سونا اس کے نات آیا ہی کوئی، لجپال تو سونا کوئی نہیں آیا۔ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا۔ اور میرے آل حضرت امام آل سنت فرمانے وہ کمال حسن حضور ہے کہ گمان نقص جہاں نہیں، یہی پھول خار سے دور ہے، یہی شمع ہے کہ دعا نہیں۔ اچھا اگر کوئی کلام کوئی سونا کرے،
مصطفیٰ تو ود کے کہیں کلام ہی سونا نہیں کیتا. میں نثار تیرے کلام پر، میں نثار تیرے کلام پر، ملی یوں تو کسی کو زبان نہیں. وہ سخن ہے جس میں سخن نہیں، وہ بیان ہے جس کا بیان نہیں. وہ بیان ہے جس کا بیان نہیں، تیرے آگے یوں ہی دبے لچے. مصطفیٰ دے اگے بڑے بڑے عربی دان، بڑے بڑے بولن والے، بڑیاں جناب والا عربیاں تے ناس کرن والے سرکار دے اگے این تے بولن دی جرت نہیں تھیندی. تیرے آگے یوں ہی دبے لچے فصحائے عرب کے بڑے بڑے. کوئی جانے منہ میں زبان نہیں، نہیں بلکہ جسم میں جان نہیں. اللہ نے ایسی شانہ دیتی ہیں. او نبی تیرے میرے حصے دے اندر آئے اور اس نبی نال محبت تا کرنی چاہی دیئے. عمر فاروق رضی اللہ تعالی عنہ توجہ ہے. میں قربان جاواں میرے نوجوان تسائے وے مصطفیٰ کریم دے ذکر تے. اج احمد نواز دی دعوت تے آئے وے، پیغام تا ہونا چاہی دے، پیغام گھن کے ونجو. محفل ختم تھی وے، محفل دے ختم تھی ون تو بعد انج تنوے تسا کو پتہ نہیں یار مولی صاحب کے آنکھ گئی ہے، سمجھ تا کوئی نہیں آئی. نہیں نہیں، میرا انداز ایسا ہو سی تینوں سمجھ ضرور آسی. اگر کوئی علم دے نال پیار کریں دے، میرے لجپال تو ود کے کسے دا علم نہیں ہو سکدا. اگر کوئی جناب والا تبھی محبت کریں دے، طبیعت بھی تقاضا کریں دے لجپال نال محبت کیتی ونجے. اگر کوئی احسانہ دے نال پیار کریں دے، میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تو ود کے کسے دا احسان نہیں ہو سکدا. اگر کوئی بندہ حسن دے نال پیار کریں دے، مصطفیٰ تو ود کے سونا کسے دا حسن نہیں ہو سکدا. لجپال تو ود کے سونا اس کوئی کائنات دے اندر آ بھی نہیں سکدا. بخاری شریف دے اندر حدیث پاک ہے، میرے لجپال کریم نے حضرت عمر فاروق دا ہاتھ پکڑا ہے. عمر فاروق دے کول میرے لجپال نے پوچھے کتنی محبت کریں دے. عرض کریں دے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب الیہ من کل شیء الا نفسی. ساری کائنات ود کے پیار کریں نا، لیکن اپنی جان تو ود کے کوئی نہ کریں دا. میرے لجپال نے فرمایا عمر تیرا ایمان مکمل کوئی نہیں، عمر تیرا ایمان نہ جانا کیسے. میرے مصطفیٰ کریم نے نہ جانا جملہ فرمایا. عمر فاروق نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا تھوڑے نال پیار کرے نا، ہر شے تو ود کے، ساری کائنات تو ود کے، اپنی جان تو ود کے پیار کرے نا. میرے مصطفیٰ نے فرمایا الان یا عمر، اے عمر تیرا ایمان ہن مکمل ہو چکا. سبحان اللہ، صدقے صدقے، واہ. اپنی جان تو بھی ود کے. اللہ دا قرآن متا کے نو اعتراض تھی وے. اللہ دا قرآن وی میں نسیندہ پیئے قل ان کان آباؤکم ابناؤکم اخوانکم وازواجکم وعشیرتکم واموال اقترفتموها وتجارت تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بے امرہی. اگر تیرا پیو ماں، تیرے گھر والے، تیرے بھیرا، تیرے رشتہ دار، تیرا مال، تیرا جناب والا تجارت، اگر یہ ساریاں چیزاں اللہ تے اللہ دے رسول تو زیادیاں تینوں پسند دلتا فتربصو. اللہ رب العزت دے عذاب دے انتظار کرے. اللہ رب العزت تینوں عذاب دے سی کڈن بچ تھی سی جنا ساریاں چیزاں بعد چوسے مصطفیٰ دی محبت پہلے ہو. سبحان اللہ. ساریاں چیزاں بعد ہی چوسیں لیکن مصطفیٰ کریم دی محبت پہلے ہو سی. آقا کریم دی ذات نال محبت کرن والے ہو. اللہ رب العزت نے سارے تقاضے اپنے یار دی زبانی پورے فرما چھوڑے. اچھا ہونے تھا یہ جملہ بھی میں تنوں نسا چھوڑا. حضور دے غلام نے مصطفیٰ کریم دے کول پوچھے یا رسول اللہ آقا قیامت کڈنا سی. میرے مصطفیٰ کریم نے فرمایا ماذا
अअद्द लहा क़यामत वास्ते तैयारी कितनी फरमाई हुई। अद या रसूल अल्लाह तैयारी तो कोई नहीं की थी। मेरे लजपाल ने पूछे वत क़यामत दे मुताल्लिक़ क्यों पुछदा है? आका मनु नमाज़ां ते नाज कोई नहीं। या रसूल अल्लाह मैं को रोज़ा ते नाज कोई नहीं। या रसूल अल्लाह मैं को नाज है थारी मोहब्बत ते नाज। सुभान अल्लाह। नारे तकबीर, नारे रिसालत, नारे खिलाफत, नारे हैदरी। इसे वास्ते किसे शायर ने अपनी मोहब्बत का इजहार फरमाया। सारियां गल्लां बजाइल मुस्तफा दी मोहब्बत पहले। वो तो अगर तुम्हारे ज़ौक़ सलामत बैठे तो मेरे नाल मिल के पढ़ो चा। पहले नबी दी उल्फत, पहले नबी दी उल्फत, बाकी अमाल बाद च। पहले ख्याल साईदा, बाकी ख्याल बाद च। पहले नबी दी उल्फत, बाकी अमाल बाद च। पहले ख्याल साईदा, बाकी ख्याल बाद च। पहले नबी दी उल्फत, हुजूर दी मोहब्बत पहले। अच्छा इत्थे एक गल भी आखना चाह, हुजूर दी मोहब्बत होवे, सच्चा आशिक होवे, उसको नमाज दी मोहब्बत ना हो सी, ये नहीं हो सकता। उस सहाबी ने जो आन के पूछे या रसूल अल्लाह मैं को नमाज़ां ते मान नहीं, क्या सहाबी होवे मुस्तफा दा नमाज ना पढ़दा उस? पता आई नमाज़ां ते मान नहीं, अगर मान है दा मुस्तफा दे गुलाम। हुजूर ने फरमाया अच्छा जनल मोहब्बत करे ना अल मरओ मा मन अहबबता, अच्छा जनल मोहब्बत ही वत उन्हां दे नाल हो से। तैकू भी पैगाम है नौजवान तबका ज्यादा बैठे, मुस्तफा दी मोहब्बत बिल्कुल जरूरी है, लेकिन मुस्तफा दा सच्चा गुलाम ता हो सी जना मुस्तफा दे फरामीन ते अमल करे सी। नौजवानों अल्लाह थोड़ी जवानियां को सलामत रखे। अगर पर्दे दे ओठ च मेरियां बेटियां सुनदियां पईन, अल्लाह रब्बुल इज्जत थोड़ियां इज्जतां कायम रखे। मुस्तफा दी गुलामी, आका करीम दे नाल जेड़ा प्यार है ना, दुनिया दे अंदर भी इज्जत होंदी है, कब्र दे अंदर भी इज्जत। हुजूर दा गुलाम होवे, मुस्तफा दा उम्मती होवे, नमाज दे नेड़े ना लगे, सच्चा गुलाम नहीं। सच्चा गुलाम वो है जेड़ा मुस्तफा दे फरमान को मन के नमाज पढ़े। आजकल नमाज ही तो बड़ी कमी है ना, अस नमाज़ां छोड़ देने हैं। मैं दोस्तों को आदर आना हूँ मैं ये गल करके आया, मिलाद हुजूर दा फायदा रहिंदा है, शर्ते मुस्तफा दे फरामीन ते भी तो अमल होवे। साल बाद तू मिलाद करावे ते पूरा साल नमाज दी छुट्टी, वक्त है को फायदा न थी सी। मिलाद फायदा उसको दे सी जेड़ा हुजूर दा जिक्र करा के घर वाले भी नमाजी थी वंजन, बाबा भी नमाजी थी बैठे, अम्मा भी नमाजी थी गई है, भेरा भी नमाजी, बेटियां भी नमाजी, कुरान दी तिलावत भी शुरू थी गई है। वत मिलाद दा नतीजा तो निकले ना, नतीजा निकलना चाहिए। हुजूर दा जिक्र तेरे घर च थी है, देखो ना कितना सोना घर बने, कितने अहबाब आए, प्यारे आए। तेरा मिलाद ता सोना बनसी जना तू मुस्तफा करीम दे फरामीन दे ते अमल करके अपने दिल वाले घर को भी आबाद करे सेंदा। हुजूर ने शराब तू मना फरमाए, सच्चा ता है अपने दावे दे अंदर शराब दे नेड़े न वन्ने। मेरे मुस्तफा ने गीबत तू मना फरमाए। गीबत समझे दे वे यार, बयान एक नतीजा तक हिंद के वनो ना, उस्ताद ने क्या कहा, सच्चा आशिक ता है शराब दे नेड़े नहीं वनना। अल्लाह न करे, अल्लाह न करे 100 मरतबा करोड़ मरतबा इस महफिल दे विच कोई ऐसा बंदा बैठा होवे, अगर कोई आया भी है हुजूर दा सच्चा गुलाम, शराब दे नेड़े न वैसी, शराब हराम है। गीबत तो मेरे मुस्तफा ने मना फरमाए। ये भी बड़ा आजकल तरीका है, बड़ियां गल्लां थीनियां, कंडू पिछों गिल्ला करना है। अल गीबत अशद्दु मिनज़ ज़िना, गीबत कहंदी नहीं करनी, मुंह ते गल करनी है, चा कण पिछू कहंदा गिल्ला नहीं करना। मेरे मुस्तफा ने मना फरमाए। सूद तो मेरे आका ने मना फरमाए।
سود حرام ہے سچا تاں ہے جنا سود دے نیڑے نہ ویسے سچا تاں ہے جنا نمازی پکا ہو سے سچا تاں ہے جنا قرآن دی تلاوت کرے سے آقا نے جھوٹ تو منع فرمائے اور میرے مصطفیٰ نے نظر نوجوان بیٹھے نظرہ دا جڑا حیا ہے نا الحیاء من الایمان حیا ایمان دا حصہ ہے نوجوانوں ساری رات بندہ عبادت کرے سویرے اپنی نظر دا خیال نہیں کریں دا ساری رات دی عبادت منہ تے ماری ویندی نظر دا حیا بھی بہت ضروری ہے اچھا مصطفیٰ دا غلام ہوئے پڑوسیاں دا دل دکھاوے آقا نے فرمایا وَأَحْسِنْ إِلَىٰ جَارِكَ تَكُنْ مُؤْمِنًا مومن کامل تاں بڑھ سیں جنا اپنے پڑوسیاں دا گوانڈیاں دا خیال کرے سیں تا تو ساں تا کریں دے ہو سو گوانڈیاں دا خیال کرنا چاہی دے آساں تا بدلہ پورا لہیں دے ہیں اگر اس نے ہک گال کڑی تا ڈا کڑ ساں میں کوئی گھاٹا تے تو سچا تائیں پیغام تا ہوئے نا کم از کم اگر ہک بندے غلطی کیتی ہے تو بھی اس دنال والا غلط بندہ بھی ہے اس جو گال کڑی ہے غلط کام کیتے تو بھی نال اگر کار چھوڑے وقت برابر ہے نشہ پلا کے گرانا تو سب کو آتا ہے مزہ تو تب ہے کہ گرتوں تھام لے ساکی اگر وہ گال کڑی کڑے تو نہ کاڑ فرق تو تھی وے اس نے غلطی کی تھی تین غلطی نہیں کی تھی اپنی زبان تو بچائی کڑے آقا نے اخلاق دا پیغام دیتا ہے نوجوانوں میرا پیغام تو سا گھن کے ونجنا ہے اللہ ہر کہے کو شراب تو بچاوے اللہ غیبت تو بچاوے اللہ جھوٹ تو بچاوے اللہ سود تو بچاوے مولا نماز دی پابندی کرن دی توفیق عطا فرماوے اے میلاد دا پیغام ہے مصطفیٰ دا غلام ہوئے تے آکھا نہ مننے میرا بچہ ہوئے میرا شاگرد ہوئے میرے کل پڑھدا ہوئے تے میں اس کو آکھا وان فلاں کم کر رہا تے وہ آکھے نہیں استاد یہ تا نہیں تھی سکدا میں کہا اکثر نلیک شاگرد ہے نافرمان ہے مصطفیٰ دا غلام ہوئے مصطفیٰ نال محبت دا دعویٰ کریں دا ہوئے تے مصطفیٰ دا آکھا نہ مننے سچا تا نہیں نوات سچا تا ہے مصطفیٰ دے آکھے دے اتے عمل کر کے اپنی زندگی دے مختصر ایام گزارے میرے مصطفیٰ نے اخلاق دا پیغام دیتا ہے محبت دے نال نال مصطفیٰ دے فرامین کو بھی مننا ہے مصطفیٰ دے فرامین دی اہمیت کتنی ہے ذوق سلامت بیٹھا وے جڑے جڑے دوست تھک کے بیٹھن ہاتھ ہوتا کریں اللہ رب العزت سلامتیاں بخشے مصطفیٰ دے فرمان دی کتنی اہمیت ہے سبحان اللہ کو چاہ اللہ اکبر میں قربان جاواں میرے کریم آقا دے فرمان دی اتنی اہمیت ہے حضور دا غلام عبداللہ بن رواحہ اس دا نام ہے میرے لجپال نے فرمایا عبداللہ جنگل پاسے میرے غلام میں دے پین تیوی انہاں دے نال چلنا ہے تیوی انہاں دے نال بننا ہے عبداللہ بن رواحہ جمعہ دا دن نوان والا جمعہ رات ہی مصطفیٰ دے فرمان کو سن کے اس واسطے رک گئے کل جمعہ پڑھسا لجپال کریم دا چہرہ تکیسا مصطفیٰ دی زیارت کرے سا متا موت آونجے وقت مصطفیٰ کریم دا دیدار نہ تھی سنگسی اس واسطے آخری مرتبہ دیدار کر کے چلا ویسا میرے لجپال دے سامنے آن کے بائے دے میرے مصطفیٰ نے خطبہ شروع فرمائے لجپال نے پوچھے عبداللہ تو کیوں نہیں گیا میں کل فرمایا ایتیں ونجنے یا رسول اللہ اس واسطے نہ گیا آج جمعہ دا دن نے میرے دل دی اندر یا گل آئیے پتہ نہیں زندگی دا متا جنگ تے ویندہ پیاں تے موت آونجے شہادت تھی ونجے یا رسول اللہ آخری ویلے تھوڑا دیدار تاکی تھی ونجا اس واسطے میں نہ گیا میرے مصطفیٰ نے فرمایا ٹھیک ہے تیری محبت اپنی جھاتے اگر کل میرا آنکھا من کے تو چلا ونجے آ کل میرے فرمان تے عمل کر کے تو ٹورا ونجے آ اللہ رب العزت نو کتنا مقام عطا فرماوے آ ہن اگر تو زمین تو چاہ کے آسمان تک سونا اکٹھا کر چاہ او سارے دا سارا سونا رب دے نا تے وقف کر دے یہ لوگ کل میرا فرمان من کے چلے گئے وقت انہاں دے فرمان تک انہاں دی اہمیت تک انہاں دی عظمت تک تو نہیں پہنچ سکدا مصطفیٰ دے فرمان دی اتنی اہمیت ہے ہک دن دا غیب بنے اتنا مقام اللہ نے عطا فرما چھوڑا ہے زمین تو گن کے آسمان تک سونا بنے دا بیٹھے لیکن انہاں دے مقام تک نہیں پہنچدا اتنی اہمیت ہے ہک دہاڑے پہلے وہ لگے گئے اے ہک دہاڑے بعد وچ ویندا پے حضور نے فرمایا اگر کل لگا ونجے نا اللہ تک اتنا مقام تے اتنا مرتبہ رہے آ
ہن زمین تو چاہ کے آسمان تک سونا بھی بھاویں ونڈ بیٹھا انہاں دے برابر نہیں تھی سکدا تو تے میں مصطفیٰ دے فرامین نو کتنے فرامین نو پسے پشت رکھ چھوڑے نے آئے میں بھی نماز چھوڑنی نہ تو بھی چھوڑنی نے جنابے والا نندرا وین دیئے اممہ کل نماز چھٹ وین دیئے پانی لائی کھڑاؤں میں نماز چھٹ وین دیئے ڈپٹی تے میں نے نماز چھٹ وین دیئے کم دے اندر مشغول تھی میں نماز چھٹ وین دیئے سر دے وچ درد پوے نماز چھٹ وین دیئے او یارا نماز کسے صورت اجماف کوئی نہیں بابے دا بھی حق کے نماز دی پابندی کرے اماں دا بھی حق کے نماز دی پابندی کرے بیٹی دا بھی حق کے نماز دی پابندی کرے کیونکہ میرے مصطفیٰ نے فرمایا نماز میری آنکھاں دی ٹھنڈک ہے سچا ملا دی تتاؤں سے جنا اکھا مصطفیٰ دیانو ٹھنڈک پہنچائندہ بیٹھا ہو سے میرے مصطفیٰ کریم نبی غلام کابنائے حضور ضیاء الامت پیر محمد کرم شاہ الازہری رحمت اللہ تعالیٰ علیہ نے گلنو نقل فرمائے آقا کریم نے فرمایا تسا غزوہ تبوک تے ورنے نن ون سگے ہن میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم ناراض تھی گئے حضور نے آکے وننے کعب نہیں ون سگا حضور ناراض تھی کنا یہ بھی سوچے غلط کم اللہ ہر کے کو محفوظ رکھے کنا یہ بھی سوچے میں جو غلط کم کریں دا پیاں مت آمنہ دا لال ناراض تھی پوئے مصطفیٰ بغیر کو بھی ابوہ ہے کہندہ خدا دی قسمیں لجپال کریم بغیر بیا کسے دا کوئی بوا کوئی نہیں اور تو تے میں کرے باغ دی مولی آئے حتیٰ کہ نبی بھی آسن در مصطفیٰ تے نبی بھی آسن مصطفیٰ دے بوئے تھے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام آقا ناراض تھی گن گل ہکائی آقا نے فرمایا تے ونجنے تے نہیں ونج سگا ان مصطفیٰ کریم دے نال گلہ کریں دے لجپال گلہ نہیں فرمائیں دے میرے مصطفیٰ بول دے نہیں آقا گفتگو نہیں فرمائیں دے آقا کریم دے نال آن کے نماز دے وچ کھڑ دائے میرے مصطفیٰ اپنا چہرہ انور بے پاسے پھریں دے یہ نماز ہی چاند ہے حضور دے نال کھڑ دے حضور دا چہرہ تکین دے حضور اپنا چہرہ انور بے پاسے فرمائیں دے چاہ ذرا تصور دے دنیا جوان کے سوئی تو صحیح نہیں اللہ معاف کرے اگر مصطفیٰ نے تیرے میرے سامنے چہرہ پھیرا چاہ بھئی کیڑے پاسے ویسوں مصطفیٰ بغیر بھی ابوہ ہے ہی کوئی نہ میرے لجپال کریم اپنا چہرہ انوار پھریں دل چاہ چیخاں نکل ویندیں آقا کریم دا غلام روندے مصطفیٰ کریم توجہ نہیں فرمائیں دے وقت مصطفیٰ کریم دا کرم یہ مصطفیٰ کریم دا غلام نماز دے وچ مشغول تھی دے وقت دے دے بھی لجپال تہنہ جلے او دے دائی حضور اپنا چہرہ بے پاس فرمائیں دے انچا وجلے نمازی مشغول تھی دائی نا آقا والا دے دے بھی ہن دیکھا غلام دی حالت کیا ہے آقا نظر کرم فرمائیں دے بھی ہن جلے والا آپ دے دائی نا سونے مصطفیٰ چہرہ بے پاس فرمائیں دے انچا مصطفیٰ کریم دا غلام روم دائی چیخا نکل دیان زارو قطار روم دائی کتنے دن حالت رہی ہے 50 دن یا حالت رہی ہے خواجہ غلام فرید نے منظر بیان فرمائے میں ویکھاں میرا یار نہ ویکھے جے نہ ویکھاں او ویکھے اتنے نیک نصیب نہ میرے جے میرے ویکھن وچ او ویکھے یار تا تیرے اندر وسدا او تینو ہی میں پین بلے کے غلام فریدہ بوے یار دے مریے بھاویں ویکھے یا نہ ویکھے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری آمد مصطفیٰ آقا نان دے دے لیکن
اس بھی تہیہ کر چھوڑ یا رسول اللہ تسا کریم وے تسا مہربان تے لجپال وے تسا جو نہیں ڈٹھا کہ اساں تھوڑا در چھوڑ دے سوں اساں تھوڑا در چھوڑ کے نہیں مننا 50 دہاڑ گزر گئی ہے روندہ بیٹھا ہے اللہ رب العزت دی رحمت کو جلال آئے مالک نے قرآن دی آیت نازل فرمائی ہے لَقَدْ تَابَ اللَّهُ عَلَى النَّبِيِّ وَالْمُهَاجِرِينَ سونا بے شک اللہ رب العزت نے نظر کرم فرمائی ہے اپنے نبی تے اپنے نبی دے غلامہ تے حضور کریم نے اپنے غلام کو حکم دیتا ہے وان کہ میرے غلام کو سداؤ حضور دا غلام سدن گئی ہے کعبہ مبارک ہوئی سونا منیچ گئی ہے 50 دہاڑ پوری تھی گئی ہے مصطفیٰ ناراض ہن ترب بھی ناراض ہے با خدا خدا کا یہی ہے در آقا کریم دے غلام نے جس وقت بشارت دیتی ہے دوڑدا دوڑدا بھیجدا بھیجدا حضور کریم دے در اقدس تے حاضر تھی ہے سرکار کریم دے چہرے انور بالکل مسکراندہ بیٹھے جس کی تسکین سے روتے ہوئے ہنس پڑے اس تبسم کی عادت پہ لاکھوں سلام جس کے چہرے سے مرجھائی کلیاں کھلیں اس گلے پاک منبت پہ لاکھوں سلام مصطفیٰ دا چہرہ بھی اللہ نے ایسا بنائے مرجھائی ہوئی کلیاں حضور دے چہرے انور کو دیکھ کے مسکرا پونی آدھے جلے میں اندر آیا نا آقا دو عالم نور مجسم دا چہرہ ایویں چمکدا بیٹھا ہے جی میں 24ویں دا چند چمکدا پیا غلام تیری عبادت دے نال تیری نماز دے نال تیرے ذکر دے نال سونے مصطفیٰ دے دل اطہر کو خوشی تھی دی حدیث پاک دے اندر آندہ ہے کہ امتیاں دے اعمال سرکار دے سامنے پیش کیتے ویندن تیرے اعمال مصطفیٰ دے سامنے پیش کیتے ویندن اگر غلامہ دے اچھے اعمال ہوئیں نا حضور کریم دا دل اطہر خوش ہوندہ ہے اگر غلام دے اعمال اچھے نہ ہوئیں مصطفیٰ کریم دا دل اطہر غمگین تھیندہ ہے یہ نوجوان میرے بیٹے بھائی بیٹھیں یہ ان تھاڑے ہاتھی چے گندے اعمال کر کے برے اعمال کر کے مصطفیٰ دے دل اطہر کو غمگین کرو یا چنگے اعمال کر کے مصطفیٰ دے دل اطہر کو خوش کرو سونے مصطفیٰ نے تیرے واسطے دعاواں منگیاں آقا دو عالم نور مجسم آئین انہاں تا تیرے واسطے دعاواں منگیاں لجپال کریم اس دنیا تو تشریف گھن کے گئن واتوی غلامہ واسطے دعاویں مولا مرتضی علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو جس وقت قبر انور دے اندر رکھا گیا نا سرکار کریم دے ہونٹ مبارک ہل دے پیان آقا کریم دے ہونٹ ہل دے پیان میں جو اپنے کان سونے دے ہونٹاں دے نال لائن نا میں آواز سنی ہے کیڑی آواز آئی اللہم اغفر لی امتی یا اللہ میرے غلاموں کو معاف فرماویں پیغام ملاد دے ہے امن نواز دی محفل دا پیغام تا ہونا چاہی دے نا کہ مصطفیٰ دے ذکر تے آیا ہے مصطفیٰ نال محبت کرے سوں سچی محبت کرے سوں جھوٹی محبت نہیں جھوٹی محبت دی مثال میں نہیں چکا مصطفیٰ کریم دی خالی محبت نہیں محبت دا ناک چاہ کے آکھو اسا محبت کریں نہیں آئے لیکن مصطفیٰ دے فرمانہ دے تے عمل کرن دا وقت آوے اساں کو نہیں اے سارے کل نہیں تھی سنگدا نہیں سچی محبت مصطفیٰ نال کرے سے میں تک مصطفیٰ دے فرامین تے گرنٹی دے کے وینا دنیا دی اندر بھی سوکا ہو سے قبر دی اندر بھی سوکا ہو سے حشر دی اندر بھی حضور کریم دی شان پاکے حضرت جبریل امین آئین یا رسول اللہ تھوڑے غلامہ کو ہک قرآت دی اندر قرآن پاک پڑھن دی اجازت ہے میرے مصطفیٰ نے فرمایا جبریل واپس والوائے ہک قرآت جنا قرآن پاک جبریل امین واتا ہے یا رسول اللہ 2 قرآتاں دے اندر میرے مصطفیٰ نے فرمایا نا واپس والوائے اتنا میرے مصطفیٰ نو تیرا خیال ہے توجہ ہے تیرے
آقا دو عالم نور مجسم دی سونی ذات نال محبت کرن والے یا جبریل امین آئے ایک مرتبہ قرات گھن کے آئے یا رسول اللہ ایک قرات دی اندر اجازت ہے میرے آقا نے فرمایا واپس والون میرے مصطفیٰ دی بارگاہ دوبارہ آندہ ہے یا رسول اللہ دو قراتہ دی اندر اجازت ہے میرے مصطفیٰ کریم نے فرمایا جبریل واپس والون دو قراتہ دی میرے بھائی شہر اہل سنت جناب غلام فرید اطہر صاحب پہنچ گئے بس آخری گل ہے دو قراتاں دی اجازت گھن کے آئے میرے لجپال کریم نے نوجوانوں سن سو جملہ ایمان تازہ تھی سی میرے لجپال کریم نے فرمایا جبریل واپس والون ترائے قراتاں دی اندر اجازت گھن کے آئے میرے آقا نے فرمایا واپس والون ترائے مرتبہ جبریل چکر لائی کڑے آقا نے فرمایا واپس والون رب نے فرمایا یار کل پوچھا سونا تساں کے چاندے سونا تساں کے چاندے وے میرے لجپال کریم نے وطوی تیرا خیال فرمائے آقا کریم نے فرمایا اے جبریل ون کے رب دی بارگاہ دی اندر عرض کر دے سونا مولا میری امت دے 7 قبیلے میں کو 7 قراتاں چاہی دیئے اگر 3 قراتاں قبول کرا میرے غلامہ دی اندر اختلاف پائے ویسی میرے غلامہ دی اندر اختلاف دی لہر دوڑ ویسی میرے غلام پریشان تھی سن اللہ دی بارگاہ دی اندر عرض کر مولا میں کو 7 قراتاں عطا فرما مالک کائنات نے فرمایا جبریل ون کے میرے یار کو آگ سونا جی میں تو آدھے میری رضا بھی ہوا ہے میرے امام اہل سنت نے واتی تھائی ترجمہ بیان کیتا ہے خدا کی رضا خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا چاہتا ہے رضائے محمد خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا چاہتا ہے رضائے محمد اجابت کا سہرا عنایت کا جوڑا اجابت کا سہرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا چاہتا ہے رضا سونا اگر تیری مرضی 7 قراتاں تے ہے تو میں رب تک 7 قراتاں عطا فرمائے حضور نے اتنا غلامہ دا خیال فرمائے نوجوانوں کم از کم جوانی حضور دے عشق دے اندر گزرے حضور دے فرامینہ تے عمل کریں دے ہوئے گزرے آقا نو راضی کریں دے جوانی گزرے موت تاونی ہے موت برہا کے کم از کم موت ہی جاوے اللہ دا رسول راضی ہوئے تے اللہ بھی راضی ہوئے اگلی زندگی سونی بن ویسی مولا میرے بھائیاں دی محفل اپنی بارگاہ دے اندر قبول فرمائے نماز دی پابندی کیتی کرو گھر دے اندر نماز کو رائج کرو بالکل کسے صورت بھی نماز معاف کوئی